قل هو الله أحد الله الصمد لم يلد اللهم صل على محمد وآل محمد۔ مہربانی منت ہے ساری من لینا، اے جگہ پہلی ساری خالی، جتنے بیٹھے ہو تسی کافی ہو، سارے نظر اللہ نیاز حسین ہے، کیونکہ وقت تھوڑا ہے، میں اگے جا کے بھی مجلس پڑھنی تے اس واسطے ٹائم نہ، اس پاسے بھی مہربانی کرو۔ ہوا اگے بھی آندی پئی، پکھا اگے بھی لگا ہے، کوئی زور نہیں ہے، مہربانی کر کے تھوڑا جا احسان کرو تاکہ وقت نہ ضائع ہو جائے۔ تہاڈی بڑی مہربانی جڑے من گئے ہو، بادشاہ حسین عزت مقام وقت اس تو بھی زیادہ دے۔ ایک صلوات اپنی شان دے مطابق پڑھو سارے میں۔ امام زمانہ شفا دے میں، بادشاہ حسین شفا دے میں۔ ایک صلوات سارے مل کے باواز بلند پڑھو سارے۔ پھر بھی تکلیف کرو، صلوات سارے پڑھو۔ اے بند کر دے پکھے، ہوا زیادہ چل دی پئی، پیچھے پکھے جڑے ہیں وہ بند کر دے، نقصان ہو جائے گا۔ اے پکھے بند کر دے، تن میں کہہ رہے ہیں پچھلے جڑے ہیں انہوں پیچھے کنیکشن بند کر دے۔ اعوذ باللہ من الشیطان اللعین الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، الحمدللہ رب العالمین، والعاقبۃ للمتقین وجنۃ للمؤمنین، نار للکافرین والمنافقین بے شمار۔ والصلاة والسلام علی من کان نبیا وآدم بن الماء والطین، سید ثقلین وشمس المشرقین والمغربین، جد الحسن والحسین ابو القاسم محمد، أزارب بالشائفين والتعوين بالرمعين، ضربة ولي يوم الخندق أفضل من إبادة ثقلان، وأولد سبطان الحسن والحسين باواز بلند صلوات۔ دعا ہے پیشوا توڑا ٹورایا قبول فرما، جتنے قدم اٹھائے گئے وارث عبادت چ شمار فر۔ بھائی ایک بیمار دا آکھے بیمار کربلا دا صدقہ مولا انہوں شفا دے۔ توڑے وچوں کوئی بیمار ہے مولا شفا دے۔ بانیان دے رزق وچ ہادی اس تو بھی زیادہ اضافہ فرما۔ علی ولی اللہ پڑھن والے دیاں نسلاں آباد ہوئن، علی ولی اللہ پڑھن والے دے گھر آباد ہوئن، علی ولی اللہ پڑھن والے مولا ہر تکلیف تو محفوظ فرمائے۔ صدا جیو 12ویں دے ظہور تک جیو۔ دربار وڈا ہے، نہ اتھے کوئی مقابلے بازیاں، نہ اتھے کوئی وڈا چھوٹا ہے، سارے منگتے ہیں۔ جتنی جتنی خرائط سائیاں لکھی ہے وہ سارے انہوں مل دی ہے۔
اسی ہنڈائی بیٹھے ہاں یہ اج کل نوجوان ہیں انہاں زور مارنے پڑھنا مولا انہاں دیاں زندگیاں کرے اج انہاں نہیں پڑھنا تو پھر کدوں پڑھنا ہے ساڑھی عمران تے پتہ نہیں ممبر تک بھی اوکھے ہاں کی سمجھا اسی بڑے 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 وقت ویکھے بڑے بڑے ٹائم بس ان ٹھیک کر کے بند کر کے بہ جا چلتا ہے اتوں منگن دا ول آوے انہوں خالی ولاون دا ول آندا ہے سلسلہ امامت دی چوتھی کڑی وقت نہیں ضائع کرنا بس جڑے بیٹھے ہو دید میرے پاسے کرنی کوئی کسی دا انتظار نہیں ہے مجبوری ہے ذاکری مینو بھی بڑی آندی مینو گڑتی چ ذاکری ملی میرا پیو ذاکر دادا ذاکر برا علی جعفر ذاکر ماں ذاکرہ مجبوری ہے میں جا کے مجلس پڑھنی ہے دو چار گلاں سن دو وین سلسلہ امامت دی چوتھی کڑی اللہم سادات دا آدم عابدان دا عابد سجدہ کرن والے اندی زینت امام جندے سجدے تے خدا ناز کرے او سجاد جوانی مانے حصہ تو مل گیا ہے ہر ہاتھ بلند ہے میں بسم اللہ کرا چاہ حیداری میرے بادشاہ بیٹھے اس واسطے میرا دل ہے دو باتاں اس امام دیا تین سنا ماں اندھے بعد دو وین بھلا ہوئے توڑا صدا جیو کل بھی میں اسے امام دا ذکر کیتا میں نے پورا خمسہ آکھے میں اسے امام دا ذکر کردہ رہا جوانیاں مانے توڑا بھلا ہوئے دھیان چ بیٹھے ہو جڑے بیٹھے ہو بادشاہ فرمیندے جس انسان دیاں پریشانیاں ود دیاں جان پریشانی تے پریشانی آن دی جائے بادشاہ فرمیندے وہ میں سجاد دے آکھن تے چار کم کر لائے جو خدا ہر مشکل آسان نہ کر دے میں نو امام ہی نہ آکھے زندگی ہو گئے تو آگے چلو اتر نکل جی بسم اللہ کرا میں ایک اللہ چار سن لو اللہ اکبر پہلی بات بادشاہ فرمیندے جس انسان دیاں پریشانیاں ود دیاں جاویں وہ بندہ صدقہ زیادہ دے فرمان معصوم ہے ہادی فرمیندن درم دی طاقت رکھ دے درم دے وے دینار دی طاقت رکھ دے دینار دے وے اگر اے نہیں دے سکدا پھر ایک وقت دا کھانا شرط ہے کسے علی ولی اللہ پڑھنا لے نکھاواوے توڑی زندگی ہوئے توڑے پتران دے شاہروں نے تسی سننا ہے جنہاں اتھوں اگے نہیں آنا انہاں میں نے کدوں سننا ہے تسی جڑے بیٹھے ہو تسی سننا ہے جوانی مانے اچھا ایک مجلس تے مجلسہ مکائی دیاں نہیں ہوں دیاں ہر کسی دا حصہ بادشاہ لکھ دے دیاں دے پردے ہونے ہادی فرمیندن اگر اے بھی نہیں کر سکتا کسی علی آلے نو ایک روٹی دے وے پیشوا فرمیندن تیرے دروازے تے قرآن دا کاری آکے قرآن پڑھے ساڑا دشمن ہوئے نہ دیویں تیرا لگنا کوئی نہیں ساڑی زندگی ہوئے جوانیاں مانے زبان بھی کھا جڑی چوپ بیٹھی ہے جوانی نسل ساڑی زندگی چھتی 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 ذرا جلدی یا علی یا علی یا بہت بڑا جملہ آکھیں لگا سرکار دی موجودگی دے وچ صرف دعا لین واسطے ہادی فرمیندن ندی چ سٹ نہیں ساڑے دشمن نو نہ دیویں بندے سوال کیتا مولا ندی چ سٹ کے ضائع ہو گیا فرمایا تیری نظر چ ضائع ہو گیا کیا سمجھائی ندی چ علی علی کرنا دی مخلوق نہیں جی بسم اللہ جوانی مانے چاہ پتران دے شاروں نہیں
جوانی نصیب جیو یا الہی زندگی ہوگی ہادی فرمیندن ایک روٹی پیشوا فرمیندن اے بھی نہیں دے سکتا ایک دانہ کھجور دا دے دیمی ضرور پیشوا فرمیندن موت آ گئی موت صدقہ دیونے ٹل گئی پریشان نہ ہوئی صدقہ موت بھی ٹال دینا جوانی نصیب ہو دوسری بات ہادی فرمیندن اگر کوئی پریشانی اجام بھی رہ گئی ہوئے پھر وہ بندہ تسبیح استغفار دی زیادہ پڑھے اس گل دا میں نے پتا ہے تو اسے چپ کرنا ہے میں بھی تواڈے وچوں ہی میں کوئی جلندروں تو نہیں آیا ہاں تسبیح تو اسے پڑھنی ہے جنہیں مسئلے نو منہ کرنا ہے تواڈا بھلا ہوئے نمازی علی آلیاں دی ہے علی آلیاں نو پڑھنی چاہیے جڑے غفلت کر دے نہ کریا کرو پڑھیا کرو اس تسبیح دے دو بہت بڑے فائدے ہیں ایک تسبیح رزق واسطے بہت اچھی تے دوسرا کبیرہ گناہاں دی معافی واسطے تسبیح بہت اچھی فرمان معصوم ہے الوی گھروں بنا کے گل نہیں آیا اللہ اکبر بڑیاں بڑیاں تسبیحاں ایک سوکھا جا عمل دسا بالکل آسان جا جڑے تیرے بچے بھی کر لیں اے اپنی دھلیج عبور کرن تو پہلے اندر قدم تیرا آخری اندر ہوئے باہر نہ ہوئے اتھے کھلو کے جناب سیدہ دی تسبیح پڑھ جڑے سفر نو جا رہے ہیں دعا دے ہاتھ بلند کر چہار دا معصومین دا واسطہ شہیدان کربلا دا واسطہ خدایا تینو اس تسبیح علی بی بی دا واسطہ میں جیڑا ایس کام نو جانا پیا میری مشکل آسان کر دے قرآن دیتیاں پارن دی قسم اگر اس سفر اچ تیری موت بھی لکھی ہوئی ہے ملکل موت نو آڈر ہوئے گا ایتھے نہیں جتھوں تسبیح پڑھی ہوئی اتھوں تک لائے کے جا تیری زندگی ہوئے تیرے کو ایدہ نا مجلس ہے جی جوانی نصیب ہوئے چھا جے کو ساہ کڑ لیا تا کھلوتے ہو تھے صفحے ماتم تے بہ جاؤ آکے چھیتی نہ ثواب زیادہ ہو جائے گا یا باہر نہ چلے جاؤ کیوں کھلوتے ہو نگہبان رسالت جناب ابو طالب علیہ السلام بلند سے بلند سلام اللہم صلی اللہ بسم اللہ تیسری بات چوتھی تو دو بائیں ہادی فرمیندن اجم بھی کوئی کمی رہ گئی ہوئے پھر وہ بندہ خالق دی مخلوق تے رحم کرے جتنا کر سکتا ہے تو سنداد اتنی بڑی دیتی میں 17 کھنتے مجبور ہاں بادشاہ فرمیندن اس دی زمین تے اتنا اکڑ کے نہ ٹورین تینو تلے آلی مخلوق بھول جائے ہائے ہائے ایڈا نواب بن جی بچیاں دی پتران دے شاہ ہونے حد کر چھوڑی آئی اسے دا نائی مجلس ہے اتنا اکڑ کے نہ ٹوری تین تللی مخلوق بھول جائے چوتھی سون تے دو بین چوتھی بات ہادی فرمیدن اجے بھی کوئی پریشانی رہ گئی ہوئے تھوڑی بہتی ہادی فرمیندن ایک کم کر تیری ہر مشکل آسان ہے پوچھے گا مولا وہ کیڑا فرمایا اس نو صاف کر کے ایدچ قدورت نہ ہوئے ایدچ صرف اسی وسدے ہوئے صاف کر کے میرے باب حسین رو واہ واہ سید شاہجدین بہوں روندے آن بابے نو جی پلا ہوئے تو آڈا پلا ہوئے تو آڈا ہائے ہائے کیڑا کیڑا دکھ میں تن سنائی ترائے ہستیاں بڑا رونیاں پہلی ہستی اس غریب دی بہن
واہ ایڈی سونی ہائے کرن والے ہو میری عادت نو جان دے ہو میں کدیں کسی نے انہیں آکھیا اینج کرتے او کرنا عبادت بڑی سونی کردہ پیا یہ ہوندی ہے خلوص دی اتنی ہوندی ہے انج رنی بھیرا نو سیدادہ انج رنی بازاراں چ رنی درباراں چ رنی انج رنی بھیرا نو بھیرا دے قاتلاں سامنے بھیرا نو رنی واہ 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 ایڈی سونی ہو گئی بھائی جوانیاں ماں جی پلا ہوئے تیرا اکبر دا بابا تینو زیادہ عزت دے وے ہر اک پرنام میں بھائی میں بسم اللہ کراں واہ واہ حد مک گئی اولاد رسول بیٹھے ہو سر چاونا ایک ستر رکھیں لگا حد مک گئی بہن بھرا نو قبر چ رنی الوی کولو نہیں پیادا رات رومے نالا امام فرمین دے جیڑے ویلے میں آکھیا دادی فضا میڈا رہ کوئی نہیں ہے اور پتران دے شار ہونے تیرے اور تیرے بچیاں دی زندگی ہونی فرمایا دادی قبر چلے جا میری ماں دے موڈے ناپ میڈا رہ کوئی نہیں گیا میں تلقین پڑھنا جڑے بندے دی ہائے نہیں پہ نکل دی او میں نو قرآن سر تے رکھ کے ڈسائے جنازے ہر بندے ڈٹھیں تو کسے دے جنازے چ پردے دار موڈے حلان دی ڈٹھی آئی پتہ نہیں کیڑے غریب ہو گیا فضا دی قبر چلے گئیاں تو میں موڈ ہاتھ نہ جوڑا میں بسم اللہ کراں اے خرائط محمد یہ تو مورن لگیاں ہوئیاں نا ادھی رات کھڑا کر جتھے دل کر دائی کر اکبر دے بابے دی قبر تو مگے ہی کچھ نہ صرف یہ ہوا کیا اس دن موت دینی جدن میں تیرا مسائب نہ پڑھ سکا دھیاں دے پردے ہونے ایڈی سونی کر بیٹھیں فضا دی میں موڈے نپین تو فضا دی سجاد تلقین پڑھنی شروع کی تھی فضا دی مر گئی ہوں میں سن دی پہیاں سجاد پڑھ دیاں انہا لفظاں تے آیا تے لفظاں کن والعلی ہو امامی فضا دی سن دی پہیاں سجاد کہ والحسن ہو امامی فضا دی میں سن دی پہیاں جڑے ویلے سجاد آکھے نا والحسین ہو امامی فضا دی میرے سامنے کفن دے بند ٹوٹ گیا ہنجوان دا پانی ٹپا مار کے باہر آیا ہے ہولے ہولے آواز ہے جی میں تینو روون دے حق ہے نہیں کسے میں نو روون دیتا پلا ہو جائے او زندگی ہوئی او جوانیاں جی بسم اللہ پتران دے شار ہونی آج نہ منگیا کیڑا سنا اے خرائط نہیں تو جی آکھاں جی بادشاہ او تیرا بھلا ہوئے میں بسم اللہ کراں دوجی ہستی ہائے ہائے دوجی ہستی بادشاہ مجبوری ہے خدا جان دے مجبوری ہے اتذاکری میں بڑی جاننا وین میں دو کرنے نہیں تیرے جگر تے لکھنے جڑے ادھی رات ویلے منگن آئے بیٹھے ہو اللہ اکبر دھیاں دے پردے ہونے پتران دے شار ہونے دوجی ہستی اس غریب دے پتر جن دے فضائل دیاں میں 2:17 سنائیاں نے انج رنہ ہے پانی موک گیا رات رنہ ٹور دے ویلے محمد باقر آدھے میرے پیو دے لب ہلین تو میں کان لایا آواز ہے گواہ رہی جی میں روون دے آقا واہ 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 او زندگی ہوئی اور پتران دے رون علی شکل بنا لیں بڑی عبادت ہے جی آکھاں تے تیجی ہستی اس غریب دی ایک دھی آئی جنہوں پیو دے سینے بغیر نندر نہیں آدھی بابا جی جڑا میں حج تے گیا اتھے وہ محلے دا میں نام بھول گیا شیعہ راندے ہی اتھے وہ آ گئے مل پے انہاں کیا علوی صاحب بڑی مہربانی ہے تسی ملاقات ہو گئی تسی آئے ہو ساڑھے مقدر مجلسوں تے 5 پڑھ دیو میں کہا بھائی میرے کو اتنا وقت نہیں 2 دن انہاں کہا 2 ہی پڑھ دیو میں کہا میں لے جانا تے چھوڑ آنا انہاں کہا جی لے بھی جاساں چھوڑ بھی میں گیا آگے عالم دین پڑھ دے پیا میں آخر تے پڑھنا میں بہ گیا انہیں ایک روایت پڑھی میرے کو اس رات کھانا ہی نہیں کھادا گیا
انہوں نے کہا 120 بی بی 80 یا 90 یتیم بچے امام دی شہادت دے بعد کربلا تو ٹرے اے روایت انہوں بڑی جنہیں میرے جگر تے خنجر چلائے انہوں نے کہا 80-90 یتیم بچیاں چ حسین دی دھی لوک کے بائیں دی آئی آدھو لوک کے بائیں دی آئی بغیرت لب کے مار دیا واہ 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 او بھلا ہوئے او جوانی ماں مولا سر دا پرسا قبول کری او اکبر دا بابا تیرے منہ دا پرسا قبول کرے واہ واہ اے لوک کے باندھی پڑھنا کچھ ہو رہا ہے چل اسے بی بی دے 2 وینڈ سونا جی بابا اسے سینڈ دے 2 وینڈ سن رکھ جیڑی نیک دعائی دل دے وچ لب کے مار دیا ایک مقام تے چھتی بہ جائیں تیری زندگی ہوئے چھتی بہ جائیں مجلس سے آئے بیٹھے چھتی بیٹھی دے مسابے سیرہ نہیں کری دیاں مطلب پاسے نال کتے رات بیٹھا رہندا ہوئے پتر میں نہیں تو انہوں دسنا میں تو ہور تو انہوں کنے دسنا تھوڑی عمر ایسی ہے لیکن ساڑا فرض ہے دھیاں دے پردے ہوئے برا بھی نہ منایا کرو عمل کریا کرو بہت بڑی بات ہے بچیاں دی زندگی ہونی ایک مقام تے نا بی بی نے شمر دے ہاتھ ہاتھ پا لیا بی بی آدھی تینوں حیا نہیں آندا تو میں نو پرا دے سامنے مارن لگ پینا واہ میں نو ماں دے سامنے مارن لگ پینا میں نو دس میں تیرا کی قصور کیتا ہے میں نو مارنا ہے میرا قصور دس آدھا بی بی میں تینوں ماردہ ہی نہیں بی بی آدھی میں نہیں ماردہ آدھا نہیں میں تینوں نہیں ماردہ بی بی آدھی کس نو مارنا ہے آدھا بی بی 10ویں دا دن یاد ہے بی بی آدھی بڑا یاد ہے فرمایا بی بی پھر میں تیرے آؤں تو پہلے تیرے پیو دی گردن تے جوانی دا زور لا کے ضربہ ماریاں تیرے پیو نے سی نہیں کی تھی میں پریشان ہو گیا کہ حسین دے میں جوانی دا زور لا کے ماردہ پہ حسین سی نہیں کردہ بی بی غصے چ میں ایک ضرب ایڈے زور چ ماری میں کہ ہون تڑپے گا اتھے بھی نہیں تڑپیا پھر بی بی یاد ہے جڑا تسی آ کے خنجر چ ہاتھ پا لیا تو تسی آکھیا میں دی دھیاں تے اے میرا بابا ہے پہلے دا جرم دس دے پھر میرے پیو نو ماری بی بی جڑا تسی نہیں ہٹے معافی دے منا ہلکے دے ماتمی جڑے بیٹھے ہو پھر بی بی میں نو غصہ چڑھیا تو میں توڑے منہ تے تماچا ماریا بی بی جڑا مٹی تے جنے ہو اس لے میری دید تیرے پیو تے پئیے جڑا ضرباں تے نہیں تڑپیا اس لے تڑپیا ہے تے تڑپ کے آدھا حیا کر میں نو مار میرے سامنے نو نہ مار واہ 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 سونا منگ لیا جنہ منگیا سونا منگ لیا جنہ نو منگن دا ول آ گیا کیڑا سونا منگ لیا ہے جوانی امانے اللہ اکبر جی دھیاں جی آکھاں 5-7 منٹ میں چھوڑن لگا بچیاں دی زندگی ہوئی انہاں یار کچھ کری انہاں دا کچھ کری قتل کر دے پئی میرا اللہ اکبر جی بسم اللہ جی آکھاں جی آکھ دینا ایتھے بھی چھوڑ دیں وہاں عبادت ہو گئی ہے ایک منزل ودہا ختم اچھا صابر کے ڈیکائی سجاد دے سامنے روندی نہ بسم اللہ کرا روندی نہیں سجاد دے سامنے کوئی مجبوری ہے بی بی دی رون آؤندہ پرا ادھروں آؤندہ تو پینا ہے جموں کر جڑا بندہ آ جاتا ہے چوپ بیٹھا ہے روندی اس واسطے نہیں پہلو رات پہ روندہ ہے ساڑھا رہ کوئی نہیں گیا میں روماں یہ دے نال کچھ بن جائے اور پھپیاں نو گھر کون پچائے گا اور ساڑھا رہ کوئی نہیں گیا اور اسی اڈے غریب ہیں ساڑھیاں دفن نہیں ہون دے پائے اللہ اکبر جوانی امانے خدا جان دے جی آکھاں روندی نہ سجاد دے سامنے جتنا بھی کسے مارے ہے نہیں رنی اولا لائے کے رنی ہاں ایک مقام تے مقتلی چ میں پڑھیا ہے بازار حمیدیہ دے وچ بی بی سجاد دے ہاتھ پا لیا بی بی آدھے تو جاننا ہے میں رونی ہاں یہ تینوں پتہ ہے تے کیوں نہیں روندی تیرے سامنے اے بھی تینوں پتہ ہے سجاد تینوں دسن دی لوڑ کوئی نہیں ہون حد مک گئی آئی 1600 میل دی منزل کر آئیاں تے میں جی میں برداشت کیتا ہے میں کر لیا سجاد ہون میری حد مک گئی اس بغیرت نو آکھیں اگلا تماچا منہ تے نہ مارے
सजाद मैं तेरी भैना किते मैं झोली चुक लेना जी आखां सैयदादा इजाजत देंदे हो 12वें इमाम दा एक सलाम सुनावा इजाजत देंदे हो ए कब्र हुसैन ते मेरा हाथ कदी कदी पढ़दा होना कदी कदी हो सकता है कि ना मैं पढ़ा तो ना तू मैनू सुने ए कब्र हुसैन ते मैं हाथ रख के रवायत पढ़न लगा 12वां फरमांदा मेरा सलाम होवे उस शाहजादी ते जिंदे रुखसारियां दा मास इतना हट गया हा हड्डियां नजर आंदियां जिन्हों इन्ना क मारिया है रुखसारियां दा गोश्त पीछे हो गया जी बाबा तेरी भी कोई धी होएगी तेरी धी नहीं तेरी बहन छोटी जरूर होएगी इत्थे तेरी बहन नूं कोई ओए आखे ते तलवारां कढ़ लेना है बंदूकां कढ़ लेना है हिम्मत आई जी आखां बच्चों की जिंदगी जी बाबा जी आखां मेरी इबादत हो गई मैं को कप लेना है दियां दे पर्दे उन्हें सोहनी हो गई एक बहन सुन सलाम प्या करे ना दियां दे पर्दे उन्हें बच्चों की जिंदगी होनी खुदा जानदा है केड़ा केड़ा दुख मैं तेंज सुनावा जिथे जिंदान च बैठ के रोंदी आई उस जिंदान दे नालों धियां आलियां लंघना छड़ देता हाय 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 जड़ा वैन कर दी आई बाबा जी हैवान चारा खावण छड़ देंदे और तेरिया धियां दे पर्दे हो जी आखा किसी वेले सजाद नू सवाल करके पुछदी शाम च हवा नहीं घुलदी हाय हाय मर जा तो सतर न पड़ा किसी वेले जिक्र दे सतर दे सदके च तुहाडे उसनू बीमार नू मौला शफा देवे अल्लाह अकबर एडा सोहना मुंह दा मातम कीता किसी वेले आदि सजाद शाम च दिन नहीं चढ़दा सैयदा दा भैन जिंदान हजिया मिले है ना डी दी खबर थींदी ना रात दा इलम थींदे थोड़े दियां ते जिंदान दी तब्दीली भला ओ जिंदान मिले जंदी छत कोई ना हा जिस गुजारी है उन्होंने पता है 12वां फरमेंदे मेरा सलाम होवे उन्हां शाहजादियां ते जिन्हां दे चेहरियां दे रंग शाम दे जिंदान दी सर्दी ते गर्मी तब्दील कर छोड़िया है अल्लाह जानदा है इस जिंदान दे दर ते सज्जाद दी कंड दे पिछे बैठी है एक वहन करन लगा हाथ पे मार दी भिरा दी कंड ते नहीं ये गल नहीं तुसी समझी मैं छेती चा समझा देना ए जेड़े जंजीर दे मातमी हैं इस जंजीर दा मातम करके जेड़े वेले 5-4 दिन गुजर जाते हैं इस मातम नूं 5-4 दिन लंघ जाते इनू फड़ यार सवेर दे ही कुछ करेंगे इनू बाहर कट गया 5-4 दिन जिसले गुजर जान फिर अंगूर आना शुरू हो जाता जख्म ते फिर खारिश होंदी ना पता नहीं इो वजह सजाद कंड ते हाथ मार दी पई बड़ा जख्मी आई हुसैन दा पुत्र जवानी आ तेरा भला मैं की पढ़ना अगे तू बिस्मिल्लाह करा कबूल हो गई हाथ मार दी पई आई ते जे अगली सतर बर्दाश्त करे ते हौले हौले आदी पई आई इत्थे वस नहीं लगदा तू भी कही दिए ते बहन भी कहदा नहीं अच्छा कदी वतन ते वैसा सजाद मैं तेरा इलाज करवेसा वाह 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 गरीब रो के आख्या भैन पता नहीं किन्ने वलना है किन्ने नहीं वलना है इत्थे बिरा दी कंड ते हाथ मरेंदी पई शाजी बीबी दे सन दी बच्ची मलक साहब सामने आके खलो गई काफी देर तक बीबी नू वेखदी रही बीबी वेखे फिर सिर थले कर ले फिर ये बच्ची चली गई 13-14 दिन दे बाद बच्ची फिर आई है अल्लाह अकबर धियां दे पर्दे होने एक गठड़ी इस बच्ची दे हां दे नाले ते जिंदान दे अंदर आ गई अंदर आके तो हर बीबी नू वेख रही है मुक गई मजलस है हर बीबी नू वेख रही बस ठीक है रहन दे 5 मिनट लगने धियां दे पर्दे होने जनाबे ज़ैनब सलामुल्लाह जनाबे फिजा नू इशारा किया अम्मा इनू पुछ ये कौन है ये किवें आई है जनाबे फिजा पूछे पुत्र किसी ने मिलना है हाँ वड्डी अम्मा मिलना है अच्छा पुत्र किनू मिलना है मैनू नहीं ना आंदा ओदा चेहरा बड़ा मासूम है उनका फुल जहा चेहरा बीबी उनके चेहरे ते तमाचियां दे निशान आन
بیوی وہ چہرہ زخمی ہو تیرے پتران دے شعر ہونی اور تیرے بچیاں دے جنی جی او مولا سجاد تیرا ماتم قبول کرے ہو سکتا ہے میں اتھے سلام کر دے وہاں اللہ اکبر دیاں دے پردے ہونے ہیں ان دا چہرہ بڑا سونا بیوی آدھی ایمیں تو پتہ نہیں لگنا نا نہیں منواندا اچھا بی بی ایک وڈی نشانی من یاد ہے جناب فضا دی او دس دے بی بی او دے چولے نو اگ لگی ہوئی دیاں دے پردے ہونے بسم اللہ کران بی بی آدھی اس بچی نو کیوں ملنا ہے اگر گوشت دا دل رکھنا ہے تے اس دل نے تڑپنا ہے علوی نال بول او دھیاں لیوں فضا دیئے پتہ میں نو لگ گیا ہے اس جلے ہوئے چولے آلی بی بی نو کیوں ملنا ہے آدھی بی بی او جڑا کہی دیئے ایدی کانڈ دے پیچھے میں بیکھیا میں نو بڑا ترس آیا بی بی میں گھر چلی گئیاں آج 12-13 دنہ دے بعد آئیاں تے 12-13 دن جیڑے پیسے میڈا پیو میں نو کھامن خرچے لی دیندہ میری ماں دیندی آئی او پیسے میں خرچ نہیں کریں دی میں سنبھال کے رکھیں بی بی آدھی کیوں رکھیں نہیں فرمایا بی بی او پیسے میں کٹھے کر کے اس بی بی دے کپڑے بنا کے لایا ہن قتل نہ کرو میرا ہن قتل نہ کرو میرا بہ جاؤ 2 منٹ میں رات لائیے بہ جاؤ جو کچھ کرنا ہے میں نے پتہ ہے تسی ہن قتل نہ کرو ایتھے بہ جاؤ جی آکھاں جی آکھاں جی آکھاں جی پتہ ہی کوئی نہیں بندیاں کیڑے ویلے جوانیاں مانے میں خون لائی بیٹھا لیکن ایک مکان ہونی آئی ماحول خراب نہ کر وہ دیاں دے پردے ہونے آدھی میں کپڑے بنا آئیاں بی بی میں نو بچی نہیں دس دی بی بی میں نو دس مایا کپڑے انہوں آپ پواونے بی بی عام کپڑے نہیں میں بڑے قیمتی خرید کے لے آئیاں اللہ جاندہ ہے فضا دیو پچھلے جمعے دی مر گئی آئی اکبر دا بابا عزت دیوی بندہ وکھا جندہ ہاتھ سینے تے نہیں جوانیاں مانے تیرے پتران دے شارونی ایتھے میں ختم کرن لگا اللہ اکبر دھیاں دے پردے ہونے اتھائی دعا پیا دینا لیکن جیڑی آنکھ اجے تائیں واسنی سنگی لائے جھولی پھیلائیں جے منگن آیا ہے آدھا بی بی میں بچی ضرور ہاں لیکن اتنا میں علم رکھ دیاں میری ماں نے میں نو دسے آئے جیڑا کوئی مر جائے اندہ جیڑا پرانا لباس ہوتا ہے وہ لہایا جاندہ ہے ابھی بھی جو بچی مر گئی ہے اندہ وہ چولا وکھا فضا دیو سے چولے دا بھرا کفن ڈتا آدھی آئی رات نہ رو میں تیرے کولو کوئی کفن منگے جی آکھا ہون نہ دھڑو ہون بارش کھلو یہ تو میں ترلے پائے ہو تو کوئی نہیں آیا اللہ اکبر دھیاں دے پردے جی آکھا مسائب کدرے نہیں جاندے مسائب کدرے نہیں جاندے میں کم دلہ ذاکر ہی نہیں دھیاں دے پردے ہونے آخری جملہ پیا پڑھدا بچیاں دی زندگی ہونی جڑا بندہ اجاتا ہی ہائے نہیں کر سنگیا اللہ جاندہ ہے امام فرمیندن جڑا میں بھائنو قبر چلاہایا مر جاتے ستر نہ پڑا امام آدن میرے دل خیال آیا میرے پیو دے سینے دا تویز آئی میں پیار کران تسلیاں دیواں محبت کران چوم کے چیرہ پھر قبر چلاہاں امام آدن کلی شام چ رہ گئی ہے مر گیا ہوا ہے ستر نہ پڑا امام آدن میں بھائن دی قبر بھائن دے نال بہ گیا یا دادا میں ہاتھ ودھایا ہے تے بھائن دی گردن دے تلیوں پایا ہے جو میں چاواں ہاں نہ لاواں پیشانی چما امام آدن میری دید پئیے بھیڑ دے گلے تے میں ڈٹھا ہے گلے دی رسی اندر آئی آدھا ہوتے مات ایدے ہاتھ پھڑ لو اور پھڑ لو اللہ دا ناجن پھڑو جوانیاں مانے آدم مغلے دی رسی اندر آئی اتے ماس چڑیا سید آدھا کتے وطن تے مریا اور میں سونی قبر بڑھائیا میرے اللہ اس مجلس منظور و مقبول فرما
میرے اللہ جتنے حاضر غیر حاضر ہیں جو نیک مقاصد جی بابا بلا جی بابا اللہ اکبر سیدادہ مینو سن لو گے 12واں امام فرمیندہ ہے پھر کدہ ہی نہیں آکھیا جڑے حلقے دے ماتمی بیٹھے ہو ایک ہاتھ سر تے رکھ لائے تاکہ بی بی دے مسائے بیچ تیرا یہ ہاتھ چلا جائے اللہ جاندہ ہے 12واں امام فرمیندہ ہے میرا سلام ہوئے اس شہزادی تے جندے دوران دے کنڈے باندھ رہے آن دور لہ گئے آن اور جڑی وین کر کے آدھی آئی تیرے قاتلہ دیاں دیاں او بابا نرم بستر آتے سام گیا آدھی مینو مٹیاں تے نندر نہیں آتی میرے اللہ اس مجلس منظور فرما میرے اللہ جتنے حاضر غیر حاضر ہیں جو نیک مقاصد ہیں پورے فرما میرے مولا رومن آلیاں دی ہر دعا پوری فرما میرے اللہ تیری ذات پاک ہے بانیان در رزق اضافہ فرما میرے اللہ باوے اور اندر سایہ ساڑھے سر تے سلامت رکھ اے ویڑا تاکہ آمد آباد و شاد رکھ میرے مولا اتنا اس ویڑے چ دیویں تاکہ آمد یو ذکر جاری و ساری رہے بد نظرن تو زوار نو بچا کے رکھ میرے مولا تیری ذات پاکے ہر دعا زبان تے نہیں آ سکتی جڑے مومن اکھاں وستیاں پیاں جو نیک آرزو ہے میرے مولا اپنے دربار چ پوری فرما صلی علی